او بھائیا کدھر؟ او کدھر جا رہیا دریا ول؟ اوراں تے آ، کدھر جا رہیا ایں؟ کی حال اے بھا جی، ٹھیک او؟ شکر اے اللہ دا۔ کدھر اودھر دریا ول منہ چکیا اے؟ بندہ تے عاشق لگنا، داڑھی ودھائی اے۔ یار، کی دساں، 10 تاریخ معشوق دی منگنی ہوندی پئی اے۔ تے میں سارے طریقے حربے ازما چکیا ہاں۔ تے بھراوا، سارے طریقے حربے ناکام گئے نیں۔ ٹھیک اے۔ صحیح۔ تے میں اک پیا واں، میرا دل ٹٹ گیا۔ تے میں آکھیا ایتھے دریا چ چھال مار جانا، ہور فیر میں کی کر سکنا؟ کوئی نہیں، دل نہیں چھوٹا کرنا۔ تے باقی میں تہانوں لے کے جانا واں اک پیر کول، بڑی منت اے اوہدی، بوہڑاں والی سرکار اے۔ اچھا۔ تے میں اوہدی اک گل تینوں دسنا، میرا سی کزن۔ اچھا۔ اوہنوں ہو گئی پھانسی۔ اچھا۔ مینوں کسے دسیا کہ اوتھے پیر اے تے فلانی فلانی تھاں تے اوہدے کول لگے جاؤ۔ اچھا۔ تے کوئی نہیں، پھوک مارے گا، اللہ چنگیاں کرے گا۔ ٹھیک اے۔ پھانسی لان لگے نیں، رسی ٹٹ گئی۔ ٹھیک اے۔ فیر پھانسی لائی، پیراں پھوک ماری، رسی ٹٹ گئی۔ ٹھیک اے۔ اوہ فیر سرکار اوہناں آکھیا، ایہناں دا تاں کوئی پیر پچھے تگڑا وے۔ ٹھیک اے۔ ایہنوں انج کرو، ایہنوں جان دیو۔ ٹھیک اے۔ ایہنوں پھانسی نہ ہونی اے تے نہ ہی لانا اے اساں۔ ٹھیک اے۔ تے لہٰذا توں انج کر، چھوٹا دل نہیں کریدا تے آ، میں تینوں اوتھے لے جانا پیر کول۔ بھراوا، ایہہ تے کم میرا کر جے۔ کم تیرا ہو جائے گا اللہ دی مہربانی نال۔ چل ٹوری یار، مینوں چھیتی نال اوتھے لے چل، ایہہ میرا کم ہو جائے۔ تے میں تیرے پیراں نوں مجھ دیاں دا تے اوسے مجھ دی کٹی تینوں دیاں دا۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، آ جا۔ ہیلو، او کلا علی۔ خیر پیراں دی، خیر پیراں دی، خیر پیراں دی۔ گوڈے ہتھ لانے آں پیر جی۔ ہاں بچہ۔ اک بندہ آیا اے تے اوہدے نال نا کوئی عاشقی معشوقی دا مسئلہ اے۔ اچھا۔ اوہنوں میں لے کے آؤنا واں۔ اوہدی معشوق دی منگنی اے، باقی آپی جیہڑا نا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اوہنوں دس، ٹھیک اے، لے آ۔ فیس دسی آ نا اوہنوں؟ فیس اوہنوں میں جاندیاں دس دینا واں۔ ٹھیک اے، آ جاؤ، لے آؤ، لے آؤ۔ علی مولا کوئی نہیں رولا۔ آ کلا دبا بچیا ذرا زور نال، اوئے تیرے ہتھاں چوں طاقت ختم ہوندی جاندی اے۔ آ جاؤ، آ جاؤ۔ پیراں دے گوڈے ہتھ لانا جاندیاں، جتی ایتھے ہی لاہو نا۔ پیراں کول جتی نہیں۔ السلام علیکم سرکار، کی حال نیں؟ ٹھیک او؟ او ٹھیک ٹھاک بچیا، گھم گھما کے آ گیا ساری دنیا۔ کی گل بن گئی اے، تینوں پریشان ایڈا کائیں توں وے؟ بہو نا اوتھے صف تے، ذرا کو ادھر نوں منہ کر کے۔ سرکار۔ پہلاں تینوں کسے نہیں دسیا؟ نہیں، میں تے بھاراں کولوں تہاڈا مینوں شک پیندا اے بی بی the رولا اے۔ ہاں جی۔ انجے ہی گل اے؟ انجے ہی گل اے سرکار۔ گل منگنی تک پہنچ گئی اے۔ ہاں جی، ہاں جی، انجے ہی گل اے سرکار، انجے ہی گل اے۔ بھاراں مینوں دسیا، اوہناں آکھیا، میں تے جناب خود ساڈے کول جیہڑا بندہ گھروں نکلدا، سانوں اوہدی خبر ہو جاندی اے۔ تے سرکار کوئی کرو فیر۔ ہو گیا۔ 10 تاریخ میری معشوق دی منگنی اے، منگنی ڈک چھڈو۔ منگنی تیرے نال ہووے فیر منے۔ ہاں، فیر میں جناب تیرے نال ہی ہووے گی۔ مجھ دیاں دا تہانوں۔ تیرے نال ہی ہووے گی۔ ٹھیک اے سرکار، میں نا جو تسی آکھو گے میں تہانوں تہاڈی سیوا اساں کوئی روپیہ نہیں کدی لیا۔ ہے تے بس جیہڑا دل کردا اے اپنی مرضی نال رکھ جاندا، اساں کدی روپیے نہیں لئے۔ ٹھیک اے، ٹھیک اے سرکار، میں تہاڈا بڑا ناں سنیا۔ اللہ نے سانوں دنیا تے گھلیا دکھ درد دور کرن واسطے بندیاں دے۔ بھاراں کولوں بڑا ناں سنیا تہاڈا، اوہناں آکھیا کہ پیر ہوراں دی پھوک نال حکومتاں بندیاں نیں، حکومتاں ٹٹدیاں نیں۔ انجے ہی گل تینوں دسیا، صحیح دسیا نا۔ ہاں، ایہہ منگنی تروڑنا تے اوہناں واسطے ایہہ عمران خان دی حکومت کنے تروڑی سی؟ ایہہ تہانوں ہی پتہ۔ میں؟ راتوں رات ٹٹی سی۔ ٹٹی سی۔ اگوں بنائی کنے سی چوراں دی؟ تہاڈی پھوک نال ہی بنی ہونی۔ ہاں جی۔ اوہ وی گئے نیں۔ گئے نیں۔ اگوں ہن کیہڑی آؤنی اے حکومت، پتہ ای؟ اوہ وی تہانوں ہی پتہ اے۔ ہاں، اوہ نہیں اجے اساں دسنا۔ ٹھیک اے جناب۔ ہاں۔ ہور میرا کم 10 تاریخ تیرا کم ہو گیا۔ ہو گیا؟ توں آ گیا، بس تیرا کم ہو گیا۔ ٹھیک اے سرکار۔ ہو گیا تیرا کم۔ ٹھیک اے، ٹھیک اے سرکار، ٹھیک اے۔ او کوئی گل نہیں، توں اپنا بچہ ایں، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں، توں اپنا بچہ ایں۔ پیراں نہیں کدی ہتھ کوئی گل نہیں، اپنا بچہ ایں، پیسے نوں ہتھ لانا ساڈا کم نہیں۔ 5000 تہانوں میں ایڈوانس دے چلاں۔ جناب، منگنی رک جائے تے میں جناب مجھ تہانوں انعام وچ دیاں گا۔ میرا کم ہونا چاہیدا۔ تیرا کم ہو گیا، توں صحیح تھاں تے آ گیا۔ ٹھیک اے جناب۔ تیرا کم ہو گیا۔ ٹھیک اے۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ تینوں ایس ٹائم کوئی رولا نہیں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ منگنی ہن تیرے نال ہووے گی۔ ٹھیک اے۔ ہاں، آکھیں تے ڈائریکٹ ویاہ کرا دئیے۔ او میں ایدوں ودھ ہور مینوں کی چاہیدا اے؟ ہو جے دا۔ ٹھیک اے سرکار۔ ہاں، خیر ہووے، خیر ہووے۔ ٹھیک اے سرکار، خیر ہووے۔ ٹھیک اے۔ خیر ہووے بچیا، تیری وی خیر ہووے، جیوندا رہو۔ ایہنوں میں لاہ کے آیا۔ جیوندا رہو، جیوندا رہو۔ خیر ہووے تیری۔ خیر ہووے تہاڈی۔ جیوندے رہو۔ خیر ہووے۔ جیوندے رہو۔ او بچیا تگڑا ہوئے۔ او دوجا موڈھا وی گھٹ اپنا ای اے اوہ وی۔ ایویں پیا۔ حق علی مولا، کوئی نہیں رولا۔ حق۔ حق۔ تگڑا ہو بچیا اوئے۔ آ گئے او؟ آ گیا جی، بندے نوں لاہ آیا میں۔ اچھا۔ ایہہ مال ولھیٹو۔ مال ولھیٹنے آں۔ اج گاہک کتھوں لبھ کے آندا اے؟ بڑا بھارا گاہک، بڑا تگڑا، اوتھے مرن نوں لگا پھردا سی تے میں اوتھوں دریا دی کندھی توں پھڑ کے لیاندا۔ اچھا۔ مچھیاں پھڑدا ساں پیا میں اوتھے۔ صحیح اے۔ بچیا، گھیر کے رکھیا کر جیہڑا وی ہووے۔ ہاں، ہن میری صلاح اے کہ شام ہو گئی اے، گاہکی the time we کوئی نہیں۔ ہاں۔ تے اپنا رقم لپیٹیے، چکو، گنو تے چلیے۔ سٹو کھوہ وچ۔ او کی ہویا ای؟ او صبر کر۔ او کی ہویا ای؟ او کی ہویا ای؟ گل تے دس۔ او گل میں کی دساں؟ او گل میں کی دساں؟ او توں میں پھوک ماراں تے ڈولی چڑھی دیاں پچھاں آ جان۔ او تسی میری معشوق دی منگنی ڈکاندے ڈکاندے اوہدا تے ڈائریکٹ ویاہ ہو گیا وے۔ تینوں اودوں آکھیا نہیں سی ویاہ کرا دئیے، توں آکھیا کرا دیو۔ او میں اپنے نال آکھیا سی کہ اپنی توں گل ہی نہیں سی کیتی۔ او جناب ویاہ کرا کے تے ڈائریکٹ دبئی ٹر گئی، تہاڈیاں پھوکاں۔ او توں مینوں آکھیا ویاہ، میں تینوں آکھیا ویاہ کرا دئیے، توں آکھیا کرا دیو۔ دلوں ماری نہیں۔ میں ساریاں دلوں پھوکاں ماریاں نیں۔ تیرا کم جیہڑا، توں گل، تیرے کولوں غلطی ہوئی اے۔ توں آ کے مینوں کٹی آؤنا اے۔ کیہڑی غلطی ہوئی اے؟ غلطی ایہہ ہوئی اے، میں تینوں آکھیا اوہدا ویاہ کرا دئیے، فیر میں اپنے نال آکھیا سی۔ اپنی توں گل ہی نہیں کیتی۔ میں اپنی کیتی۔ توں نہیں کیتی اپنی گل۔ اپنی کیتی اے۔ نہیں کیتی۔ تساں پھوک نہیں دلوں ماری۔ ویکھ۔ او تہاڈیاں پھوکاں چ ہی اثر کوئی۔ میریاں پھوکاں چ کوئی شک نہیں ہے، تیرے نصیب ہی نہیں اوہدے نال رلے۔ میں ایتھے کی کر سکنا؟ دس، تیری اپنی قسمت ستی اے۔ قسمت ستی اے، تیرے حالات ایہہ ہوئے نیں۔ پہلاں ہن قسمت جگوا ساڈے کولوں۔ تے 5000 میرا واپس۔ 5000 کیہڑا؟ ساڈے ہتھیں پھڑایا سی آ؟ ایتھے تہاڈے اگے دھریا سی۔ ایتھے رکھیا سی آ؟ ہاں۔ تے ایتھے چک لے۔ 5000 کتھے ای؟ تے معشوق وی گئی۔ میرے ہتھ ہی پھڑایا سی آ؟ میں ایتھے دھریا سی۔ کتھے ای؟ اوہ تے جنہاں جنہاں دا ہوندا لے جاندے نیں چک کے، اسی تے ہتھ وی نہیں لاندے۔ تیری قسمت ستی اے، جا کے قسمت جگا اپنی۔ چھال ہی مار دے دریا وچ۔